بسم اللہ الرحمن الرحیم واتخذ اللہ ابراہیم خلیلا صدق اللہ مولانا العظیم ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمتا للعالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ عالیہ کے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد گزشتہ جمعۃ المبارک تو آپ حضرات جد الانبیاء شیخ الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر خیر بڑی محبت نال سماعت فرما رہے ہو۔ انشاءاللہ اج بھی حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ سماعت فرماؤ گے۔ اللہ تعالی حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بعد از منو اقواموں سب نو سن سنا کے عمل دی توفیق رفیق عطا فرمائے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام رب تعالیٰ نے حضرت پیارے ابراہیم علیہ السلام نے اپنا یار آکھیا ہے۔ ابراہیم دا مان ہے بزرگی والا، خلیل دا مان ہے دوست۔ جدو کسی نال پیار ہو جائے وہ تو ہر چیز نچھاور کر دے دی، یہ نہیں کنجوسی نہیں کری دی۔ جدو کسی نال پیار ہوگی، محبت ہوگی، عقیدت ہوگی تو اس تے اتوں ہر چیز جڑی ہے وہ وارن جی کردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی یاری رب دے نال کیسی یاری سی، کیسا پیار سی کہ اگر جنگلاں دے اندر اپنا مال چران واسطے گئے نے تو جبریل امین آن کے حضرت ابراہیم علیہ السلام دے نال گل کردا ہے، اور گل کس انداز وچ کردا ہے؟ کوئی رشتے دی بات نہیں کیتی، کوئی خاندان دی بات نہیں کیتی، جد نال یاری خلیل دی اس پروردگار دی بات کیتی۔ سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والہیبت، ایک تسبیحاں پڑھیاں۔ اور خلیل اللہ دی چونکہ یاری سی رب دے نال پیار سی تو خوش ہو کے کہن لگے ہو جنگلاں وچ آن والیا تو تے بندہ ہی بڑا چنگا ہے، کیوں تیری زبان تے میرے یار دا نام آ گیا ہے۔ کون جانتا تھا تیری دوستی سے پہلے کہ پہلے خلیل تے ہے سی پر تیرے نال یاری نہیں سی، بابا تیرے نال لگ کے میرا بھی مقام بن گیا ہے۔ آن والیا ان راواں تے تھاواں تو قربان تو ایک باری ہور نہیں میرے یار دا نام لیندا، ان میرے یار دا ہوکا دتا ہی ایک باری ہوکا پھر دے۔ آن والے بھی بڑا سیاح سی، اس آخیا جی مفتی سکے تو مل مائیا، علامہ جہانگیر صاحب کہ سکے تو مل مائیا یار دا ہوکا نہ سنو، سرکار کچھ ہتھوں بھی چڑھو۔
تو جبریل امین جس نے این گل کی تو حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے ادھا اجر تیرا، جنہ مال ہے نا مویشی نے جتنی بھیڑ بکریاں نے ادھا اجر تیرا۔ یاری ویکھو کیسی یاری ہے۔ اج یار دو سفر کرنے واسطے ٹر پڑنا تو بس میں بہ کے کرائے تو ایک دوسرے تیری اکھ کر کے وہدے ہیں، او دے دے تو دوجا وہدا او دے دے، یہ ساری یاری ہے۔ پر وہ خلیل دی یاری سی نا کہ یار دا ایک باری نہ آیا تو ادھا اجر، یار ایک باری جاندی دوسرا باری بھی یار دا ذکر سنا ہو سکتا، جی سناوا تو پھر ہو سکتا سارا اجر تیرا، سارا مال ہی تیرا۔ جب دوجی باری ہوکا دیتا تو جبریل ٹرن لگے ہو سکتا جان والیا ایک باری یار دا ہوکا اور دے جا، ہو سکتا جی مال تو تیرے کول نہیں رہ گیا اور ہوکا کیسا، ہو سکتا میں تیرا وعدہ کرنا ایک باری یار دا نام مینو سنا جا، میں مال دے نال نوکر بن کے رواں گا، یار نوکری کراں گا۔ قرآن پاک دیا 63 کے اندر ذکر نہیں آ گیا، ایویں رب نے یار نہیں بنا لیا، ایویں یاری نہیں بابا کوئی کام کیتے یاری لگتی ہے۔ جس ویلے سارا اجر دے دیتا جبریل کہنے لگے سرکار میں عرشاں دا راہی جبریل ہاں، فرشتیاں دا سردار ہاں، مینوں اس اجر نال کی غرض سمجھ لگی جی؟ تو جبریل امین نو جناب ابراہیم علیہ السلام کہنے لگے رکھیں یا نہ رکھیں میں مالک کے نا سے دے چھڑے آئے ہوں، سانو اس اجر نال ہونے غرض نہیں ہے، میں مالک کے نا سے دے چھڑے ہے۔ وہ ابراہیم علیہ السلام جنہوں قرآن نے بیان فرمایا ہے، رب العالمین نے ارشاد فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، رب العالمین نے اپنا یار آخیا، اپنا دوست آخیا، اپنے نال پیار کرنے والا آخیا، اور دوسرے مقام تے اللہ فرماتا میرا یار ہی نہیں، ویکھ لو یار تو میرا ہے۔ اللہ فرماتا انی جاعلک للناس اماما، اے دنیا والے میرا یار میرا دوست میرا قریبی میرا دوست خلیل اللہ اے یار تو میرا پر تواڈے وال تواڈا امام بن کے آئے گا، کائنات وال میں امام بنا کے توراں گا، ساری کائنات وال پیارے خلیل اللہ امام بن کے آ گئے، ساری کائنات والے امام بن کے آ گئے۔ واہ پیارے خلیل اللہ علیہ السلام تیرا تذکرہ قرآن پڑھدا چلا جاواں، خدا دی قسم ایمان روشن ہوندے چلے جان، ایمان وجد وچ آندے چلے جان، رب دا یار تے ساڈا جی بولو ساڈا، اسی ملت ابراہیمی تے ہاں، اسی ملت ابراہیمی تے ہاں نا، اور میرے آقا علیہ السلام نے ہر وہ کام کیتا جڑا جد امجد نے کیتا سی۔ حضرات میں تھوڑا جا عشق بھی لیا چاہنا تے تھوڑا جا عقیدہ بھی لیا چاہنا، تے جتھے یار لوگ سانو ایویں نال لئی پھردے نے میں چاہنا تھوڑی جی اصلاح بھی ہو جائے، لیکن اصلاح بھی ہو جائے۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام رب دے یار کائنات دے امام، پر یاد رکھ لو معراج دی راتی کائنات دا امام جڑا للناس امام ہے، جڑا لوکاں وال امام بن کے آیا سی، میرے مصطفیٰ دے پیچھے نیتی کھلوتا ہے، بزرگی والا میرے مصطفیٰ دے پیچھے۔ معلوم ہویا ساڈے نبی ورگا تے پھر نبیاں وچ بھی کوئی ہو سکدا نہیں، ہو سکدا ساڈے نبی ورگا کوئی نہیں ہو سکدا، جن نے رسول ساڈے آقا نو منیا نبیاں وچ بھی مقام زیادہ ہو گیا، نبیاں وچ بھی مقام زیادہ ہو گیا۔ آ دیکھ لے میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں، او بے نبی میرے آقا دا احترام نہ کرے رب العالمین کدی بزرگی نہیں عطا کرے گا، کدی صحیفے نہیں عطا کرے گا، کدی کتاباں نہیں عطا کرے گا۔ آ دیکھ لے میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار دے غلاموں کہنا پڑے گا ثانی نہ کوئی میرے سونے نبی لاجی پالدا، ثانی نبی لاجی جیڑا تیرے دیوے بالے، جیڑا تیرے دیوے بالے
سیدنا محمد اللہم صلی یعنی اے جڑا وظیفہ نا جڑے بہتے ذاکر بیٹھے نا بیٹھے صاحب ترتیب انہوں نے گزارش ہے میری دلیل قرآن سے حدیث ہون گیا شعر ایک میرا ذوق ہوئے گا تاکہ سارے سپیکر تے پابندی ہے تاکہ باہر لیا تک ساری آواز گرنیٹا وانگو جا کے لگے تو میں لگی نہ بزرگی والا پر بزرگی والا معراج براتی میرے مصطفیٰ دے پیچھے خلیل رب دا دوست پر معراج براتی حبیب اللہ دے پیچھے اتنی دیر تک شان نہیں ملتی جب تک یار دے قصیدے نہ پڑے آخنا پڑے گا شان نہ کوئی میرے سونے نبی لدا شان لدا شان نہ کوئی میرے سونے نبی جیڑا تیرے دیوے بالے جیڑا تیرے دیوے بالے رابیوں دے بال دائی اللہم صلی علی سیدنا محمد اللہم اللہم صلی اللہم صلی اللہم صلی اللہم صلی سونیا آ تیرا نام لے کے کھان والے سونیا کائنات ہوکا دیں پھرنے کسی شے دی کمی نہیں اللہم صلی اللہم صلی فقط یہ نہیں کہ ذکر کرنے واسطے ذوق رہنا میں اللہم اسی اے نہیں آکھاں گے سونے تیرا نبیاں بچوں بھی کوئی تیرے ورگا نہ شان نہ کوئی میرے سونے نبی والدہ شان نہ کوئی میرے سونے جیڑا تیرے دیوے بالے رابیوں دے بال جیڑا تیرے دیوے بالے رابیوں دے بال دائی اللہم اللہم صلی علی سیدنا محمد حضرات محترم محبت دیا باتاں پھر دور نکل جاندی ہیں خلیل پر یار دے پیچھے نیتی کھلوتا ہے آکو سبحان اللہ حضرات کو جو خلیل اللہ علیہ السلام بڑی شان ہے بڑی محبت رب دے نال پر او خلیل پیدا کتھے ہوئے پیچھے جو میں اتھے بات چھوڑی سی بات پھر طویل پکڑ جائے گی خلیل پیدا ہوئے غار دے اندر ماں آئی چند ورگا چہرہ ویکھیا یہ تو میرے کو ایک الفاظی ہے نا ورنہ اللہ کا ہر نبی شان والا ہے یہ تو میری ایک الفاظی ہے کہ چند ورگا مکھڑا پیارے خلیل دا چہرہ 14ویں رات دا چند بھی شرمائے تو جی آج خلیل اللہ دے مکھڑے دا اے عالم ہے تو حبیب اللہ دے مکھڑے دا کی عالم ہوئے گا میرا آقا ہر پاسیوں ورا الورا ہے جدوں ماں نے دیکھیا نا پتھر نے استقبال کیتا تے اگے گئے تے دیکھیا پتر انگوٹھا پہ چوس رہے انگوٹھا چوس رہے اور ماں نے اس لیے ہاتھ باہر کڈیا کہ رب تعالیٰ نے پتر دے انگوٹھے وچوں دودھ شہد دے چشمے جاری کر چھڑے انگلاں وچوں جڑے جڑے رنگ وچ شہزادہ چائے پی سکدے پرورش ہوئی حضرت پیارے ابراہیم علیہ السلام انج ودے سن جویں ساڈے گھراں وچ ایک سال دا بچہ وددا ہے نا سال وچ اللہ دے پیارے خلیل ایک دن وچ انج پرورش پاندے سن حضرات اس بات کو اگر تفصیل چ لیا جائے تو عید قریب
واقعات بہت زیادہ ٹائم تھوڑا ہے، زندگی رہی تو انشاءاللہ وقتاً فوقتاً بیان ہوتے رہن گے۔ اللہ دے پیارے خلیل جس ویلے تھوڑی جی ہوش سنبھالی نا تو اللہ کا قرآن بیان کرتا ہے نبی نو رب تعالی ہدایت دے کے توڑتا ہے۔ بولو نبی نو رب ہدایت ہے، اللہ کا قرآن بیان کرتا ہے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ، رب العالمین اپنے نبی نو ہدایت تے توڑدا، نبی آن کے کسی سکول دا محتاج نہیں ہوندا، کسی کالج دا محتاج نہیں ہوندا، کسی یونیورسٹی دا محتاج نہیں ہوندا، نبی ہدایت یافتہ بن کے آندا ہے۔ اللہ پاک اپنے نبیاں نو ہدایت دے کے توڑدا ہے، او کسی دا نبی شاگرد دنیا تے آن کے نہیں بندا۔ آ ویکھ لے ہدایت لے کے پیارے خلیل اللہ دے جدوں ماں نے غار وچوں باہر اپنے نال نکالیا، آسمان تے نگاہ مئی تے ویکھیا آسمان دا چن چمکدا پیا، سوتویں رات دا چن اپنے پورے آب و تاب دے نال روشنائی پیا کردا ہے۔ ویکھ کے آسمان دا چن کہن لگے او چنا تو بڑا چمکدا پیا، لگدا اے چن رب ہو سکدا ہے؟ ویکھ دیا چن جدوں ڈب گیا نا کہندے اماں جڑا چڑھ کے ڈب جائے وہ کدی خدا ہو سکدا؟ ستارے نے ویکھیا اے خدا نے، جدوں او ڈب گئے کہن لگے جڑا ڈب جائے وہ کدی خدا ہوندا؟ کیونکہ زوال جنوں آ جائے وہ کدی خدا نہیں ہویا۔ حضرات سے قرآن دی آتا نے میں جڑی عقید ذہن تانوں دسنا چاہنا نا میں اس پاسے لے کے آ رہا ہوں گفتگو۔ حضرت پیاری ابراہیم علیہ السلام نے متا اے نہ کوئی آخر چند نو خدا آخیا نہیں اور ستارے نو آخیا نہیں، حضرت ابراہیم علیہ السلام نے ایک خیال کیتا ہو سکتا ہے، ویندیا ویندیا ڈب گئے، فرمایا جڑا چڑھ کے ڈب جائے جنوں عزت تو بعد زوال آ جائے کدی رب ہو سکتا نہیں ہو سکتا۔ چلنے پوچھا اما جی ساڈا رب کون ہے؟ اس نے کہا بیٹا تیرا رب میں۔ اما جی تہاڈا رب کون ہے؟ پر میں بیٹا میرا رب تیرا باپ۔ ابا جی اما جی میرے باپ کا رب کون ہے؟ فرمایا بیٹا تیرے باپ دا رب آزر نمرود۔ اچھا یہ بات ذہن نشین کر لو، حضرت ابراہیم دی پرورش جناب آزر نے کیتی سی اور حضرت ابراہیم علیہ السلام بچپن میں یتیم ہو گئے سن، والد گرامی دا انتقال ہو گیا سی جناب تارخ دا، اور تمام تر سیوا حضرت ابراہیم علیہ السلام دی جناب آزر نے کی تھی۔ آزر بت گر بھی سی اور بت پرست بھی سی، بتاں دی پوجا بھی کر رہا سی اور بت بنا بھی سی۔ انہیں آخیا نا تیرا باپ آزر ہے، اچھا یہ گلیں ہوئی چلدیا گھر آئے، آزر نے ویکھیا حسین جا چہرہ جناب ابراہیم علیہ السلام دا، جھولی وچ بٹھا لیا، جھولی وچ بٹھا لیا، تے جڑیاں حضرت ابراہیم علیہ السلام نے گلاں کیتیاں وہ ساریاں گلاں رب دے قرآن نے ریکارڈ کیتیاں نے۔ حضرات باذوق ہو کے بیٹھو انشاءاللہ ضرور مزہ آئے گا۔ جتنیاں گلاں جناب ابراہیم علیہ السلام نے اپنے چاچے آزر دے نال کیتیاں وہ تمام دا ریکارڈ قرآن وچ موجود ہے۔ رب چاہے اے حضرت ابراہیم علیہ السلام غار چ آئے نے، چاچے دی چولی چ بیٹھے نے، کسی سکول چ نہیں گئے، کالج چ نہیں گئے، تو جی خلیل اللہ کسی کالج دا محتاج نہیں، سکول دا محتاج نہیں، تو حبیب اللہ کہڑی سکول دی جناب چوکر دا محتاج ہوگے گا؟ اللہ دے پیارے خلیل آگے چاچے نے اپنی چولی وچ بٹھا لیا تے والدہ خلیل نو کہنے لگا میں نمرود نال ملاقات کرانی چاہنا تھا کہ میرے شہزادے کا چہرہ ویکھ لے، سونا جہا چہرہ ویکھ لے، حسین چہرہ ویکھ لے۔ اگر میرے شہزادے کا چہرہ ویکھ لیا نمرود تو میرے شہزادے نے کسی اعلیٰ عہدے تو فائز کر دے گا اور جناب سرکاری نوکری مل جائے گی، سرکاری سانو جناب لنگر ملیا کرے گا، کوٹھیاں مل جان گیا، بنگلیاں بنگلے مل جان گے۔ حضرت پیارے ابراہیم علیہ السلام سوچ رہے چاچا نہ کوٹھیاں دی لوڑ، نہ مال دی لوڑ، نہ زر دی لوڑ، ہنے ویکھ مینوں ایتھے رکھیا اوتھے لے جا، جیڑا ہوکا دین واسطے آیا میں انشاءاللہ اپنا کام ضرور کر کے رواں گا۔ جناب حضرت ابراہیم علیہ السلام نے لے گیا نمرود دے کٹہرے چ۔ تفسیرہ منظر داسیاں دے معارج النبوت ملا معین کاشفی فرماندے نے جس نے نمرود دا چہرہ ویکھیا نا تے چاچے نے پوچھن لگا چاچا اے جڑے کرسیاں تے نال بیٹھے نے اے عملہ جڑا انہیں اے کون ہے؟ اس آخر پترا یہ سڈے خدا دے وزیر نے۔ بولو خدا دے وزیر نے۔ اچھا وزیر وہ ہوں جڑے بدلتے رہن،
سمجھ لگی ساڈے رب نے وزیر نہیں بنائے، ساڈے رب نے خلیل بنائے نے، حبیب بنائے نے، تے حبیب وہ ہوندے جو کدی بدل دے نہیں بدل دے، وزیر بدل دے نہیں، حبیب نہیں بدل دے۔ اس آخیا چاچا اے جنوں تو بڑے سٹیج تے بیٹھا جنوں تو رب کہہ رہے ہیں تے یہ وزیر سونے نے، بولو یہ کڈی سونی گل کی، کڈا سونا مواحد سی یار، ہے سی کلا پر مواحد بڑا پکا سی، مواحد بڑا پکا سی۔ اس آ کے چاچا اے جڑے وزیر نے دے چمچے کرشے نے یہ تو یہ ود یہ زیادہ سونے نے، پر چاچا تو رب وکھایا نہ تو میرے رب دے کیا کہنے، میرے تیرا رب کہڑا؟ اس آخیا میرا رب اللہ جمیل ویحب الجمال، اے میرا چاچا تو تے کہنا ہے رب بڑا سونا، دیکھ لا نانا تیرا اجرام نمرود دے چہرے تے سیائیاں تے ادھر وزیر خوبصورت نظر آ رہے ہیں۔ چاچا میرے رب دے کیا کہنے، جڑا آپ بھی سونا تے سونیا نو پسند کردا ہے، آپ بھی خوبصورت تے خوبصورتاں نو پسند کردا ہے۔ نمرود رب سامنے بیٹھا ہوا ہے، حاضر نے آخیا جے مزید نے گلاں کیتیاں ہو سکدا سانو نمرود قتل کروا دے، لے کے اپنے گھر والے آ گیا، آن کے کہن لگا بھتیجی آ جڑیاں گلاں نمرود دے کٹارے وچ جا کے کیتیاں نے اگر تو جناب سرعام کر دیندا نمرود دے سپاہی سن لیندے ہو سکدا سانو قتل کر دیندے۔ حضرت پیاری ابراہیم علیہ السلام بولے کہن لگے چاچا انہاں دھمکیاں تو میں ڈرن والا نہیں، میں او دا یار آ تے اپنے یار دا نام گھر گھر پہنچا دیاں گا، میرے یار دی مخالفت نہیں کوئی کر سکدا، گھر گھر میرے یار دا تذکرہ ہوئے گا۔ اچھا ہوں جناب جس لئے انہیں آتا پتر یہو جی گل نہیں کری دی، آجا چھڑ پر چولی چلیا بیٹھا، حضرت تصور رکھو ذرا رب دا یار آزر دی چولی 7 سال دی عمر، کنے سال دی 7 سال دی عمر چولی چ بیٹھے تے چاچے نال پلا کی گلاں ہو رہی نے، چاچا وہ چھڑ پر کیڑے کھیڑے چ پی گیا، قرآن بیان کر دے میں نہیں، اللہ دا قرآن بیان کر دے یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا، اے میرے مربی پالنے والے، یا ابت ویسے عجیب گل ہے، بڑے ہر مفسر نے ترجمہ کیتا ہے میرے باپ، اے میرے باپ، تسی بھی الجھن چ پی جاؤ گے رضوی صاحب، تسی آندے ہو چاچا چاچا، ہر مفسر نے ہر مترجم نے یہ آخیا میرے باپ۔ حضرات تو جو آپ باپ کیا گیا کیونکہ آپ انہوں کی کفالت دے اندر سن، وہ پرورش کر رہے سن۔ مفتی احمد یار گجراتی رحمت اللہ علیہ، اللہ اس کی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ مفسر قرآن انہاں ترجمہ کیتا یا آبت، یا آبت دا معنی اے کیتا اے میرے مربی، اے میرے پالنے والے، اے میرے پالن والے، آپ لیما تعبدو کیوں دی عبادت کرنا ہے، مالا یسمعو جڑے سن نہیں سکتے، بولو جڑے سن، برکت پوری اور میری گل دی سمجھ اے سمجھو گے تو پتہ لگنا تانوں کہ حق کی ہے تے باطل کی ہے۔ مالا یسمعو جڑے سن نہیں سکتے، ولا یبصرو جڑے ویکھ نہیں سکتے، ولا یغنی تے جڑے کچھ دے نہیں سکتے، ان کا شیعہ انہاں پیچھے ٹر پے جڑے نہ سن سکتے نہیں، نہ دے سکتے نہیں، نہ ویکھ سکتے نہیں، نہ کسی نے غنی کر سکتے نہیں۔ چاچا انہاں دے پیچھے لگنا، انہاں دے پیچھے نہ لگ، تو انہاں دے پیچھے لگ پہ ہیں۔ حضرات یہ گلاں کنے کیتیاں؟ اچھی بولو حضرت کدے نال کیتیاں؟ اپنے پالن والے مربی دے نال۔ ساڈے برکت پوری وچوں نہیں تے پاکستان وچوں آ جائی یا ابت لم تعبد ما لا یسمع نہیں جو سن دے،
वलायो भाई ठीक है तो तर्जमा तो ठीक है ना। ये नहीं जो सुन दे वलायो बसरो ना देख सकते ने वलायुगनी अन का शैया। क्यों मुशरका पीछे लग गए हो जेड़े कुछ किसी को दे भी नहीं सकते। हाय मेरे अल्लाह मुशरक केड़े पासे लग गए कोई दाता नहीं जे कोई खाजा नहीं। मैं कुरान से पढ़ना पिया सादा जा मुसलमान उन्होंने शिकंजे च आ जाता। ईमान ना दसो ये आता बुत्ता वास्ते नहीं या वलियां वास्ते। उच्ची बोलो जेड़ा ना बोले ओदा भी तल्लक उन्हां नाल ही होवेगा। ये आता वलियां वास्ते नहीं या बुत्ता वास्ते। जेड़ा आमद पलीत ए आता बुत्ता वालियां दाता साहब ते फिट करे खाजा साहब ते फिट करे मेहरे अली ते फिट करे जमाते अली ते फिट करे मौला अली ते फिट करे उस आमद ते पलीत होने में भी शक किया जा सकता नहीं शक किया जा सकता। इन्हां पलीतां दा यह अकीदा मुहम्मद दा रोजा भी बहुत बड़ा बुत है। अस्तगफिरुल्लाह आखो अस्तगफिरुल्लाह। मुहम्मद दा रोजा बुत उसे नीयत लैके मुहम्मद दे रोजे दी ना जाओ मस्जिद हराम दी नीयत लैके जाओ। आखो अस्तगफिरुल्लाह। मेरे मुस्तफा दा रोजा बुत नहीं है। मेरे दाता दा रोजा बुत जमात अली दा रोजा बुत। इतने मैं थोड़ी जी तुहानू इसकी सैर कराना है। सैर दी इन्हें तर्जमा किया सुन नहीं सकते वेख ते दे भी कुछ। उच्ची बोलो दे भी कुछ सुन भी नहीं सकते वेख भी नहीं सकते। अच्छा सुन नहीं सकते। मेरे प्यारे इमामुल अंबिया नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की हदीस पाक मेरे आका इस्लाम ने फरमाया नबी दे रोजे नो बुत कहने वाले आका फरमाते इन्नी आसमाओ सलाता अहले मोहब्बती व आरिफुहुम। आका ने फरमाया मैं अपने गुलामां दी आवाज़ां सुनना वा मैं अपने गुलामां दी आवाज़ां सुनना वा। कुरान आखे माला यस्माओ ये सुन नहीं सकते ओ बुत्तां दे मुतल्लिक। आका फरमाते इन्नी आसमाओ मैं तुहाडियां आवाज़ां सुनना वा सलाता अहले मोहब्बती पर सुनना उन्हां दियां जिहड़ा मेरे नाल प्यार नाल दरूद पढ़दा है। मैं सुनना वा बोलो मैं हुजूर आखन मैं सुनना वा तो इब्राहिम अलैहिस्सलाम आखन चाचा ये बुत नहीं सुनते बोलो बुत। मसलन इन्हां दे अगे खलो जाए पत्थर दा मुजस्समा अगे हथ बन के खलो जाए आखे ए बुत जी मैनू फलानी शै दे दे फलानी शै दे दे। इब्राहिम अलैहिस्सलाम आदरे चाचा भावें सवेर तो लैके शाम तक शाम तो लैके सवेर तक जो कुछ मर्दी मंगदा रहो ना तेरी आवाज सुननी बोलो तेरी आवाज सुननी। इत्थे ते इत्थे आ गया मैदानी असर में जो जहन्नम वल जान लगेगा ना उस वेले भी ना तेरी नहीं सुननी बोलो तेरी। तो की ख्याल है साडे आका ने उत्थे सुननी है कि नहीं। अच्छी बोलो। तो जेड़ा कलमा पढ़ के आखे नहीं सुन दे जहन्नम दे बालन वो नहीं पता कि कल जो किसे नहीं मेरे काम आना उस वे मदनी आका ने मेरे काम आना। पर अंग्रेज के पिट्ठू है ना अंग्रेज के पिट्ठू मेरे रजा फिर मस्जिद में आ गए। आला हज़रत रहमतुल्लाह अलैह फरमाते करमत है अहले दुवल रजा करमत है अहले दुवल रजा पर इस बला में मेरी बला मैं गदा हूँ अपने करीम का मैं गदा हूँ अपने। साडे आका ने उत्थे सुननी है कि नहीं। अच्छी बोलो। तो जेड़ा कलमा पढ़ के आखे नहीं सुन दे जहन्नम दे बालन वो नहीं पता कि कल जो किसे नहीं मेरे काम आना उस वे मदनी आका ने मेरे काम आना। पर अंग्रेज के पिट्ठू है ना अंग्रेज के पिट्ठू मेरे रजा फिर मस्जिद में आ गए। आला हज़रत रहमतुल्लाह अलैह फरमाते करमत है अहले दुवल रजा करमत है अहले दुवल रजा पर इस बला में मेरी बला
گدا ہوں اپنے کریم کا، میں گدا ہوں اپنے، آنکھوں سنیو، میں گدا ہوں اپنے کریم، میرا دین پارا نہیں، میں گدا ہوں اپنے، اعتراض کرنے والے کہنے والے نبی پاک علیہ السلام دا روزہ بھی بت اور داتا کو نہیں سوندا، کھاجا کو نہیں سوندا، اور قرآن دی آیاتاں بتاں والیاں فٹ کردیاں نبی پاک تے ولیاں تے نہانا، میری موجودگی دے اندر میں دا تبلیغا یا سنی عالم دین کوئی بھی جندا ہے یا سرکار دا دیوانہ دیندا ہے، اسی اپنی موجودگی دے اندر دین دے نال تخریب کاری نہیں ہون دیاں گے۔ الحمدللہ برکت پورے دیش تے تو جامعہ صابریہ سلطانیہ دیش تے تو یا قرآن دی آواز آئے گی یا مدری دے فرمان دی آواز ہی آئے گی۔ قاری جہانگیر صاحب اج تو بعد تسا تقریر دے وچ وضو نہیں کرنا، ٹھیک ہے؟ بے وضو ہی بہ رہا کرو، ویسے وضو کر کے بہندے نے، لیکن انہاں دا حضرات محبت کیونکہ میرا انہاں نال پیار بہت زیادہ ہے، تے جب پیار والے اٹھ جانا تو پھر چس نہیں آتی۔ آخو میں گدا ہوں اپنے، جب بیٹھے ہو نا تو تھی باہر ویکنا تو میں اتنے پردے بھی لوا دے ان شاء اللہ، تھی میرے وال ویکو، میں گدا ہوں اپنے۔ میری ایک گل سن لو، میں اتنا سفر کر کے آنا کسی وجہ تو آنا، ایک تو میرے شیخ دا شہر ہے، پہلی نیت ہے میرے شیخ دا شہر ہے، اور دوجی بات یہ ہے میں عاشقاں وچ آن کے ایک مزہ لینا چاہنا، میں نہ اتنے آن کے گم ہو جایا کرو ذکر رسول دے وچ، نہ دکان یاد نہ مکان یاد نہ بچے یاد، اگر اتنے یاد ہوئے تو مدینے دی گلی یاد ہوئے۔ سونے میں گدا ہوں اپنے کریم، میں گدا ہوں اپنے میرا دین بارا نہیں۔ وہ اعتراض کرنے والے ہو تو قرآن کریم دی آیات پڑھ کے عام سادے مسلمان کو گمراہ کرنے والے ہو، میں اگے بھی بات کر رہا تو ہن بھی بات کرنا، ہن اتنے تقریب کاری نہیں چلے گی، اتنے تقریب کاری نہیں چلے گی، آگے جناب والا پروگرام کرنے والے تقریب کاری نہیں چلے گی، اتنے حق چلے گا، اتنے سنی پھر جاہل لوگ نہیں پڑھیا لکھا دورے آخنا جی مالا یس ماؤ وہ نہیں جی سن دے، بولو اتنے رات بڑی اگے بھی قرآن کا آتا ہے نا، میں انشاءاللہ ایک قید تے کلی پائی جاواں گا، لیکن جتھے تسی چھیتی شکنجے وچ آ جاندے ہو نا، میں چاہنا تھوڑا جہا دسی جاواں، جڑا آندے جی مالا یس ماؤ نہیں جی سن دے، تے نبی پاک کی فرمان دے میں بولو میں ہوں مولوی دا فرمان سچا ہے یا نبی پاک دا فرمان؟ اسی انہوں مننا ہے جدا سا کلمہ پڑھیا ہے، ٹھیک ہے جی، نہیں جے سن دے، نہیں جے سن دے۔ ایک اور سنا دیا، نبی پاک تے ایک پاسے رہ گئے نا، بخاری شریف، بخاری شریف میرے آقا فرماندے نے جدو گناہگار بندہ مر کے قبر میں ٹر جائے نا، انہوں دفن کر کے سارے گھراں ٹر جاندے ہو، تے او جدو دوبارہ انہوں آؤ نا یا جس لئے تے مٹی پہ جائے او تواڈے پیراں دی آہڑ دی آواز بھی سندا ہے۔ اے نبی پاک دی گل نہیں، او تواڈے پیراں دی آہڑ دی آواز بھی۔ میں کیا مولانا چراغ دین مر جائے، روشن دین بھی مر جائے، کمال دین اگر کوئی بیٹھا ہوئے تو مرن نہیں لگا تسی گھبراؤ نہ، کمال دین بھی مر جائے، وہ قبر وچ جا کے وہ بھی سندا ہے، بولو وہ بھی پیراں دی آہڑ دی آواز بھی سندا ہے، وہ سندا ہے، بولو تے اے کیڑی کیڑی گرنتھ تسی جناب جڑی رٹ کے آندے کرو نہیں جے سندے، معلوم ہویا کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، نہ آگے لجنیا تمالا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ اے نہیں سن دے، یہ گلا کی سن، فرمایا چاچا انہاں اگے ہاتھ بن کے کھلو رہے بیچارے نہیں سن دے،
یہ اگے جنہ مرضی فلاں دیا پراٹاں لیا کے اگے رکھ دے تینوں ویخ دے بھی بولو ویخ دے بھی ولا یغنی جہدے کول مرادا پیا مانگنا چاچا یہ تے آپ کنگلے نے کنگال بینک نے تینوں کی شاید دینی کنگلیاں تینوں کوئی شاید ہوں اتنے میں جیڑی فٹ کر دینا اتنے بخاری دی کدی سنائی جانا پھر اگے چلے بابا اگے پیچھے دیا گلیں تو وہ سنا جی کول سودا گھٹ ہوے تو میں تو گلا کرنا میرے کول سودا تسی بھاویں مدنی سرکار دے عشق دے میں تے ٹنڈورا پھیردا پھرنا زیادہ نہیں تے 4 جمعے پڑھ جا زیادہ نہیں 4 جمعے پڑھ جا بے ادب بن کے آ جائے گا محمد دا عاشق بن کے گستاخ بن کے آیا سا مدنی دا عاشق بن کے جائے گا بخاری دی حدیث بات میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم سرکار دے کولے کرابی آ گیا پینڈو آ گیا آن کے سرکار دے سامنے رو پیا بدو ہا دے چورے والیا ہا میم دیا کنڈلا والیا یاسین دیا سہریاں والیا اے مدنی سونے تیرے دروازے تے آ گیا اج آن کے سوال پیا کرنا جڑے مولوی کہندے ولا یغنی نہیں دے سکدے انہاں دعوت فکر اگر قریب کوئی بیٹھا ہوے حوالہ میرا نوٹ کر کے لے جائے میرے مرنے تک انشاءاللہ میں اپنے حوالے دا ذمہ دار ہاں اور میرے حوالے تے کوئی اعتراض نہیں کر سکتا بخاری دی حدیث پاک عربی آ گیا آن کے عرض کر رہا ہے اے کملی والیا میں تواڈے کول آ گیا آقا مینوں اونٹ دے دیو ایک اونٹ دے دیو ایک اونٹ کی دے دیو اچھی بولو ایک اونٹ دے دیو اللہ اس ویلے ویکھ رہا سی کہ نہیں چاہیے کسی نے آیا تو بھیج دینا وہ معاہدہ وہ کدے کول منگن لگ پیا والا یغنی ان کا شیئا یہ تو کھ نہیں دے سکتا یہ میں نبی بنایا پر اختیار کوئی نہیں دیتا یہ بچارا مجبور ہے پر رب یہو جہاں نبی بنا وہ مردا قادیاں والا ہونا جڑا مجبور ہوئے گا بے اختیار ہوئے گا ساڈا نبی وہ نبی جڑا بیٹھا دھرتی تے ہوئے تو نظرہ عرش تے ہوندی ہے زمین تے بہ کے غریباں دے وچ گلاں عرش والے نال کر رہے تے بھائیا تیرا نبی ہوگا جڑا ویکھدا نہیں انا یک چشمے بولے کانا پہنگا پھڈا تیرا کوئی نبی ہوئے گا ساڈا نبی تے بڑا سونا نبی ہے بولو ساڈا نبی ساڈے نبی دے متعلق نہ آکھیا کر شانے نہ کوئی میرے سونے شانے نہ کوئی میرے سونے نبی جیڑا او دے دیوے والے جیڑا او دے دیوے والے رابیوں دے والدہ اللہم صلی علی سیدنا محمد اللہم اکو اللہم صلی علی سیدنا حضرات تو جو حضور مسکرا پہ جنہوں نے اونٹ منگیا نا عربی نے پنجابی چ پینڈو عربی نے جو اونٹ منگیا نا حضور مسکرا کے اپنے صحابہ نے کہتے ہیں او میرے صحابہ اس عربی نے تے او موسیٰ علیہ السلام کو ایک مائی آئی سی تے حضور علیہ السلام نے اس عربی نے تے موسیٰ علیہ السلام اگر جڑا مائی نے سوال کیتا سی نا او سوال دے نال بھی ہلکا سوال کیتا ہے او منگیا تے کی منگیا او دے نال بھی ہلکا سوال کیتا ہے صحابہ کہنے لگے یا رسول اللہ وہ ذرا دسو ہاں وہ کیڑا سوال مائی نے کیتا ہے میں بھی تمہیں دس دیں بولو تو صحیح وہ جڑا سوال کیتا ہے مائی نے وہ بھی دسا حضور فرما صحابہ عرض کر دیں یا رسول اللہ دسو میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے فرمایا فرمان مدینے والے آقا دا زبان مجھ گناہگار دیے میرے پیارے امام الانبیاء نبی نے فرمایا میرے پیارے صحابہ جدوں جناب موسیٰ علیہ السلام مصر وچوں ہجرت کر کے نکلن لگے پیچھے فرعون دیاں فوجاں آ گئیاں حضرت پیارے کلیم اللہ مصر وچوں نکلن لگے خال کے کائنات نے فرمایا میرے پیارے کلیم اللہ عرض کیتی میرے مولا حکم ہوئے فرمایا میرے پیارے کلیم جی تسی مصر وچوں جا رہے ہو رستے وچ جناب یوسف علیہ السلام دا مزار آئے گا تسی جاندی واری سونے یوسف نو مزار وچوں کڈ کے اپنے نال لے جاؤ اپنے نال لے جاؤ یوسف علیہ السلام نو راہ چ لے جانا نال لے جانا
तुहाडे साथी बन जाणगे। बुखारी दी हदीस पा के बुखारी दी वाह बनना सौखा है, पर हदीसां सुनानियां बड़ियां औखियां ने जिहड़ियां चौंदियां चौंदियां लभ लेंदे हो। जांदी वारी जनाबी यूसुफ अलैहिस्सलाम नूं मज़ार चों कढ के नाल लै जाना। हज़रत मूसा अलैहिस्सलाम ने उसकी या अल्लाह 400 साल पहले जनाब यूसुफ अलैहिस्सलाम का दौर गुजर गया, 400 साल, तो मैं बाद में आया, मैनू तो कबर का भी नहीं पता। हूँ मौलवी आके वेखो जी फिर ना इलम होने वाली रात बाद औकात गल्लां करे जियां ने पुछण वास्ते भी। रब पूछा सी मां तिलका पिया भी ने कि या मूसा मूसा अलैहिस्सलाम तुहाडे हत्थ विच की है, तो सारे रल के आगुना फिर रब भी नूं भी इलम कोई नहीं सी। रब नूं आखो इजराइल पेरा फेरा पावे इंशाअल्लाह पाकिस्तान ते साफ होवे साडा। इलम होने के बावजूद रब पूछया, समझ लगी या अल्लाह मैनू तो कबर के निशान का भी नहीं पता। अल्लाह करीम ने फरमाया कलीमुल्लाह घबराना, तेरी उम्मत विच एक माई है जिन्हें यूसुफ को तकिया भी है तो यूसुफ के मिजार ने भी तकिया है, यूसुफ ने भी तकिया तो मिजारे यूसुफ ने भी तकिया। उस माई को कहो कि तेन यूसुफ अलैहिस्सलाम का मिजार दस दे। जनाब प्यारे मूसा अलैहिस्सलाम ने माई को तलाश किया, बुढ़ड़ी जी माई जी उम्र 400 साल से लक दे जनाब लक भी कमजोर नजरा भी कमजोर सोटी के सहारे नाल जनाब कलीमुल्लाह दे कोले आ गई। हज़रत प्यारे मूसा अलैहिस्सलाम ने फरमाया मां जी बड़े खुश नसीब हो जिन्ना जनाब यूसुफ अलैहिस्सलाम ने तकिया है। हाँ बेटा कलीमुल्लाह मैं सोने यूसुफ ने तकिया है। अज किसी ने मुहद्दिस आजम पाकिस्तान में वेखिया होवे वो बंदा कहता मैं बड़े नाजा वाला वा, किसी मेहरे अली ने वेखिया होवे कहता मैं नाजा वाला वा, कोई आंदा मैं सुल्तान बहु ने वेखिया मैं नाजा वाला वा, कोई कहता राती ख्वाबां विच मैनूं हुसैन दा नाना मिलिया है वो कहता मैं नाजा वाला वा। जिन्हों वली मिल जाए वो तो कहता मैं नाजा वाला जिस माई नूं सोने यूसुफ अलैहिस्सलाम मिले होण। अम्मा जी यूसुफ अलैहिस्सलाम ने वेखिया जी वेखिया अर्ज की मां जी वो मज़ारे यूसुफ का भी पता जे? बिल्कुल पता है। मां जी मैनूं मज़ारे यूसुफ का पता दसो, मैं यूसुफ अलैहिस्सलाम के मज़ार से जाना चाहना। माई नूं पता लग गया ना उन्होंने मेरे वाल सोने कलीमुल्लाह नूं कम पै गया है, तो माई भी हुण भारां ते पैण लग पई, भारां ते पैण लग पई। नाज हुंदे ना मान हुंदे ने, भारां ते पई जांदा कि हुण गल ते बनी पई है ते बनी बना लो, बोलो बनी बनी बना लो गल। माई कह लगी मैनू यूसुफ अलैहिस्सलाम दे मिज़ार का भी पता, मैं यूसुफ अलैहिस्सलाम ने वेखिया भी है, मैं तां यूसुफ अलैहिस्सलाम दा मिज़ार दसांगी। मेरियां दो शर्तां ने, मेरियां दो गल्लां ने, जे मेरियां दो गल्लां मन्ने तो मैं मिज़ारे यूसुफ दा पता दसनी आ। हज़रत प्यारे मूसा अलैहिस्सलाम कह लगे मां जी वो किहड़ियां गल्लां ने दसो, मैं तुहानूं दस दे मैं तुहाडीआं गल्लां पूरीआं करांगा। माई बोली कह लगी पहली मेरी गल पहली शर्त मेरी होवे जिथे जन्नत विच तुहाडा महल होवेगा तेरे महल दे नाल उथे मेरा महल भी होवेगा। ऐ ते मेरी शर्त पूरी करना कि जन्नत विच एक महल दे बना के, बोलो जन्नत विच। हाँ जे कोई मुतालबा कर दे कोई तो मालूम है मुतालबे करना आशकां दी सुन्नत है, बोलो आशकां दी। उस आके जन्नत विच महल दे। सुनो तो जो पहली गल तो यह हल हुई जे नबी बेख्तियारा होवे, जे नबी बेख्तियारा होवे ते जन्नत विचों माई नूं जन्नत विच माई नूं महल बना के देवे नहीं, बेख्तियारा तो नबी होवे ते माई नूं जन्नत विच महल बना के दे वादा कर लिया तो नबी झूठा हो सकदा। मालूम होया इख्तियार कलीमुल्लाह दा। मां जी जन्नत विच जिथे मेरा महल होवेगा उथे नाल तेरा महल भी होवेगा। तो जी कलीमुल्लाह दे इख्तियार दा ये आलम है, कलीमुल्लाह दे हुकूमत दा ये आलम है, तो हबीबुल्लाह दी हुकूमत दा की आलम होवेगा। तो दूजा मसला ये हल होया आंदे ने जी कबरां विच मर गए ने। अल वसीला किताब है उहदे सफा नंबर 41 ते लिखिया जी नबियां दे कबरां विचों शैतानां दीयां आवाज़ां आउंदियां ने। इन्हां दे शान लई हीरे मौलवी ने तर्जमा कीता है भाई इब्ने तैमिया दी किताब दा, पढ़ो किताबां सुनियो खुदा दा वास्ता जी। इन्हां ने लिखिया सफा नंबर 41 ते जे आंदे ना कबरां च कोई शै नहीं, ते जे कबरां च कोई शै ना होवे ते अल्लाह पाक माई दे जरिए मज़ारे यूसुफ अलैहिस्सलाम दा पता करवा के नाल यूसुफ अलैहिस्सलाम नूं तोड़न दिया। रब नूं नहीं सी इलम के मज़ारे यूसुफ दे विच रहा ही कुछ नहीं। रब नूं इलम ज्यादा या मौलवी नूं ज्यादा इलम है?
اللہ پاک نے اس دور دے وچ مائی دا بہانہ بنا کے یوسف نے حضرت موسیٰ علیہ السلام نو آرڈر کر کے ثابت کر دیتا او مولویو تانوں قبراں وچ مٹی کھاندی ہے پر میرے نو مٹی کھاندی میرے نو مٹی نہیں جے کھاندی میرے نو مٹی نہیں کھاندی دوسری اچھا دوجا کی مسئلہ مان جی تہاڈا سرکار پہلا مسئلہ جتھے تیرا محل ہوئے اتنے نال میرا محل تے اے تے گل ہی کوئی نہیں وہ زبیدہ ہارون رشید جا رہے سن نا تے درویش آدمی مٹی دے اوتے وچ پیر دے کے نا اوتے ہاتھ تھاپڑ کے نا پیر کڈے تے او مٹی دیاں گھر بن جان ہاں مکان بن جائے حضرات جو اس لیے مکان بنیا ہارون زبیدہ نے پوچھا بابا جی یہ کی پہ کر دے ہو اس آخیا جنت دے محل بنا رہے ہیں اجرے نا مالا یا سناؤ نہیں جے سن دے والا یوبسرو نہیں جے ویندے والا یوگنی نہیں جے کچھ دے سکدے پوچھ زبیدہ نو زبیدہ نے بابا یہ کی کر رہی ہیں وہ ساکھیا محل بنا رہے جنت دا کنی قیمت ہے اینی قیمت کڈ کے اس ویلے ہارون رشید بولیا کہنے لگا سنی اگے سنی دا سی بدھیاں دی گت پیچھے مت ہوندی اج مینوں پتہ لگ گیا واقعی مت گت پیچھے ہے تو اس درویش دی آنکھیں لگ گئی ہیں جس ویلے بابے نے آخیا نا جا تیرے نام حال کیتا راتی زبیدہ ہارون رشید دونوں محل میں ستے نے اپنے محل چ آرام کر رہے ہیں تے ہارون رشید خواب ویندا جنت وچ خواب وچ ستا جنت وچ پہنچ گیا تے ویکھدا محل بنے تے اوتے محل دے تے لکھیا ہے اے محل زبیدہ خانم دا ہے بولو کدا زبیدہ اے زبیدہ دا محل اچھا فٹافٹ اٹھیا زبیدہ تو تے واقعی تیرا تے کوٹھیاں جنت وچ بنیاں نے سوچ کے ٹر پیا بابا جی وہ دو کمال میرے نام ہی لا چھڑو بابا جی کہنے لگے سوچ کے آیا نا انہیں آنے جتنا سودا کیتا سی تو سوچ کے آیا ہے تو آنا دے کچھ نہیں سکتے خدا دی قسم سن ملیا ہی انہاں دا صدقہ ہے اللہ والوں دا صدقہ ملیا ہے آ دیکھ رہا میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ فرمانا ذرا اے ماں جی تہاڈی دوجی شرط کی ہے ماں بولی کہنے لگی سرکار میری دوجی شرط ہے جدوں میں یوسف علیہ السلام نو ویکھیا سی میری عمر 50 سال سی ہن میری عمر 400 سال ہے میں نظارے یوسف تا دساں گی میری عمر مڑ کے 50 سالاں تے آ جاوے کنے سالاں تے آ جائے اچھی بولو کنے سالاں تے 50 سالاں تے اتنے کوئی ماں دا لال مولوی مینوں کوئی ایک حدیث پڑھ کے وکھائے کوئی قرآن دی یاد پڑھ کے وکھائے نبی اللہ نے وعدہ کیتا تے رب آکھیا ہوئے پیارے نبی اللہ عمر جڑی لنگ گئی ہے دیہڑا جڑا لنگ جڑا وقت لنگ گئی تے واپس نہیں آیا اے نبی واپس 50 سالاں تے لے آ رہے ہیں کنے سالاں تے مائی التجا کر رہی ہے مائی کہندی یا اللہ مزار یوسف میں دس دنیا تے میری گل تو من لے اس لیے رب بولا تے نہیں سی ڈورا تے نہیں سی رب سن دے لا تاخذہ سنۃ ولا نوم ساڈے رب نو کسے قسم دی اونگ نہیں رب ہر ویلے سن دے ہر موقع سن دے ہر کسے دی سن دے پر رب ثابت کر دیتا کہ بھی آؤ میرے کول میرے تک پہنچو پر میرے پیاریاں دے وسیلے دے نال پہنچو حضرت موسیٰ علیہ السلام کو مائی نے سوال کیتا تے حضرت میرے آقا علیہ السلام نے فرمایا اس عرابی نے اس مائی نالوں بھی گھٹ سوال کیتا محمد کو کچھ منگنا سی تے کوئی واہ شہ منگدا یار واہ شہ منگ لینا ثابت ہوا میرے پیارے امام الانبیاء نبی دین دینے والا یغنی ان کا شیئا میرا نبی بت نہیں میرے نبی دا روزہ بت نہیں بلکہ میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے ثابت کر دیتا میرے مرنے تو بعد بھی آؤ جی میں زندگیاں اپنے غلاماں تے مشکل کشائی کرنا اسی طریقے دے نال میں قبر وچ بھی جا کے مشکل کشائی کراں گا جو بھی مانگو حضور دیتے مانگو مانگو ضرور دیتے ہیں مانگو مانگو
تے نالے دسو اسی جدا گا رہے ہیں وہ صدقہ کھا رہے ہیں نبی دیندا ہے خدا دی قسم بت نے بت ہور ہوندا ہے ولی ہور ہوندا ہے بت وکھائے تے جسامت وکھاندا ہے ولی وکھائے تے کرامت وکھاندا ہے بت دی اکھ وچ لکیر نظر آئے گی ولی دی اکھ وچ تصویر نظر آئے گی جو بھی مانگو حضور دے ارے مانگو مانگو آپ نے فرمایا چاچا کہڑے پاسے لگ گیا نہ یہاں دی پوجا کر جڑے سن بھی نہیں سکتے دیکھ بھی نہیں سکتے کسی نے کچھ دے بھی نہیں سکتے ہوں حضرت پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا یا ابت انی قد جانی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا چاچا جڑا علم میرے کو آ گیا تے کو علم نہیں آیا چاچا میرے پیچھے لگ میں تینوں دس رہا صحابہ تیرا جناب ابراہیم علیہ السلام اپنے چاچے نو کہہ رہے چاچا جیڑا علم میرے کو آیا ہور کسے کو بولو ہور کسے کو جیڑا علم میرے کو ہور کسے کو نہیں معلوم ہویا کائنات وسط یہ خلیل جاندا جڑا علم میرے کو کسے ہور کو نہیں تے جے خلیل اللہ دے علم دا اے عالم ہے تے حبیب اللہ دے علم دا کی عالم ہونا ہے حبیب اللہ دا علم نہیں ہونا پنڈ دے چودھری جنا انہاں مولویاں تو رب بچا کے رکھے آکھو آمین لگدا کوئی ساکا چاری تسا کیتی ہے بڑی چھتی ٹھنڈے ہو جاندے ہو سمجھ لگی جی حضرات محترم بچو بد عقیدہ کول بچو محمد دے غلاماں دے پیراں دے دھوڑ دے نو اکھاں دا سرما بنا لو خدا دی قسم چاچا جڑا علم میرے کول آیا ہے وہ کسے کول نہیں آیا میرے لگ آکھے میں تینوں سیدھے راہ تے چلانا وا صراط مستقیم دے راہ تے چلانا وا چاچے نے متھے تے وٹ پا لے اس آکھا چاچا لا تعبد الشیطان شیطان دا بندہ نہ بنے ان الشیطان کان للرحمن عصیا شیطان تے بندے دا کھلا دشمن ہے رحمان دا کھلا دشمن ہے وہ ساڈے رب دا دشمن ہے چاچا یہ جے کام چھڑ دے چاچا بولیا کہن لگا بھتیجیا یہو جیاں گلاں نہ کر چھڈ پرا چولی وچوں نکالیا تے بت تراشن لگ پیا تراشدیا 7 سال جناب ابراہیم علیہ السلام دی کہن لگا او میرے تیرے بھتیجے جناب ابراہیم علیہ السلام ہے بت لے جا تے جا کے بازار وچ فروخت کر کے ہر ویلے تنقید ہی کردا رہنا ہر ویلے تردید ہی کردا رہنا حضرت پیارے ابراہیم علیہ السلام نے اپنے موڈے تے بت رکھ لیا تے بازار وچ تر پئے آپ چلتے جا رہے ہر آدمی اپنے سودے دی تعریف کردا ہے ہر بندہ کہندا لے جاؤ سودا بڑا چنگا سودا لے کے آیا جی ناک سودے والا بھی اپنے سودے دیا تعریفاں کرتا جاتا ہے کدی نہیں کہتا میں ماڑا سودا لے کے آیا حضرت پیاری ابراہیم علیہ السلام بازار دے وچ لے کے جا رہے ہیں اور ہوکا کی دے ہوکا دے وچ بازار سونا نبی ربا جس دو زخی وچ جانا فرمایا جنہیں دوزخ وچ جانا نا انہوں لے لو بولو انہوں آپ جس لئے نانا کسے لیا پٹکا کے ماریا زمین تے پیری پائی رسی خدا اور انہوں کشیر دے جان رہے آکھن لے لو بوٹی تو جس دو زخی جن دوزخ وچ جانا اینو لے لو اینو خرید لو نری بیماری جے نری بیماری اینو لے لو اے نہ سوندا جے والا یبصر والا یونی انک شیء انہاں مولویاں دے بارے انہاں قرآن نے لینی تخریب کاری کیتی جڑیاں پیارے خلیل اللہ نے بتاں دی تذلیل کر کے ایتم پڑیاں سن وہ اللہ دے ولیاں تے چسپا کر رہے ہیں سانو کہنا پائے گا نا گل گئے گلشن گئے جنگلی دورے رہ گئے گل گئے گلشن گئے جنگلی دورے رہ گئے اکلاں والے چل بسے
عقلاں والے چل بسے اور بے شعور فیضان محدث اعظم کیسٹ سینٹر قاری محمد جہانگیر رضوی صاحب آج کی اس محفل پاک کی آڈیو کیسٹ ریکارڈنگ کرنے کا شرف حاصل کر رہے ہیں. آپ آج کی نورانی محفل پاک کی آڈیو کیسٹ مکتبہ فیضان محدث اعظم کیسٹ سینٹر نزد جامعہ رضویہ ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد سے حاصل کر سکتے ہیں. محفل پاک کے بعد ان سے رابطہ کر سکتے ہیں. گل گئے گلشن گئے جنگلی دورے رہ گئے گل گئے گلشن گئے جنگلی دورے رہ گئے عقلاں والے چل بسے اور بے شعور رہ گئے. عقلاں والے چل بسے اور بے شعور. پچھلے جمعے دا بیان تے اج دا بیان ایک گھر گھر جا کے لگاؤ, چوکاں وچ لگاؤ, دکاناں تے لگاؤ تاکہ پتہ لگ جائے عقلاں والے چل بسے اور بے شعور. جس نے کسیٹ دے نانا کسے لیا لانا کسے نے کی سی جو کسیٹی جان دارا وہ منہ وچ وردا ہوے چنگا خدا ہے بھائی جنوں کسیٹی جا رہے تو بیچارہ مجبور ہے. یہ جنوں خدا کہہ سکتے یہ معبود ہو سکتا؟ معبود وہی جڑا ساری کائنات دا پالن والا ہے, ساری کائنات دا پروردگار. لے کے آ گئے نا کسیٹ دیا کہ چاچا تیرا سودا بڑا ناقص ہے یہ کوئی نہیں ہو لینا. اس آخیا بتیجا جی میں لیا انجی ویچتا سا. اس آخیا چاچا جی پار لگا تھلے سٹ دیتا یہ تو کسی لیا ہی نہیں. تفسیرہ والے لکھیا کہ آزر نے جناب ابراہیم علیہ السلام دے چہرے تے تماچا ماریا. حضرت ابراہیم علیہ السلام دے اکھاں چ آنسو آئے تو قدرت والے نے قرآن نازل کیا. چاچا بولیا جلال وچ آن کے کہندا قالا راغب انت عن آلہتی یا ابراہیم. برکت پورے والے ٹائم بھی ہو گیا پر گلا لفظاں تے یاد رکھنا. اج مولوی یا تے رولا پائی پھردا ہے کافر حاضر ہے بت پرست آندا کالا راغب انت عن آلہتی یا ابراہیم. تو کلمہ پڑھ کے آنا نبی نو یا ناگ او تے بت گر بھی سی تے بت پرست بھی سی. آندا ان آلہتی یا ابراہیم یا ابراہیم. او کافر ہو کے یا تے رولا نہیں پاندا تو کلمہ پڑھ کے یا تے رولا پایا. او کافر نہیں ہو پوندا رولا. آلہتی یا ابراہیم. چاچا بولیا کہنے لگا اے بھتیجے ابراہیم علیہ السلام تو بار بار بڑے ساڈے خداواں دی تدلیل کر رہے ہیں. اگر تو انج کیتا سی تیرے اینا ماراں گے اینا مارا کے لا ارجمنا کا اینا ماراں گے مار مار کے لو لوہان کر دیاں گے. لا علم تنتا الا ارجمنا کا واہجر بھی ملیا تینوں اینا ماراں گے مار مار کے علاقہ بدل کر دیاں گے علاقے وچوں کر دیاں گے. حضرت پیارے ابراہیم علیہ السلام نے فرمایا چاچا علاقے وچوں کر دے برادری چھڑ دیاں گا کنبا چھڑ دیاں گا قبیلہ چھوڑ دیاں گا رشتہ دار چھوڑ دیاں گا سارا کچھ چھڑ دیاں گا پر اپنے یار نو نہیں چھوڑاں گا. اپنے یار نو نہیں چھوڑاں گا اپنے پروردگار نو نہیں چھوڑاں گا اپنے رب العالمین نو نہیں چھوڑاں گا. قرآن بیان کردا ہے حضرت پیارے ابراہیم علیہ السلام جس نے نکلے آپ نے فرمایا میں تواڈے ضرور بتاں گا نال میں ایک دن امتحان لاں نکلے. قرآن بیان کردا بابا حبلا لو اسحاق و یعقوب. بابا حبنا لہو اسحاق اے نہیں مطلب یہ سمجھ لو وہ حضرت اسحاق علیہ السلام دے بھرا سن. بابا حبنا لہو اسحاق وا جنہوں نکلے نا سارے چھڈ کے اللہ پاک نے سونے ابراہیم دی چولی وچ اسحاق ورگے پیغمبر پیدا فرمائے یعقوب ورگے نبی زیادہ پیدا فرمائے. حضرات محترم جی میں نکلے تے
جس طرح نکلے انشاءاللہ اگلے جو بچ بیان ہو سی ذرا چھتی آ جایا کرو انشاءاللہ. ٹائم میں کوشش یہ کراں گا کہ 25 منٹاں تے اختتام کر دیا کراں. یار دندہ سو حضرات نے ایک اعلان سے بات کروانے آج کی اس محفل پاک سمیت پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی بڑی محافل اور جید علماء اکرام کی ویڈیو سیریز آپ حاصل کر سکتے ہیں فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جو کہ ارشد مارکیٹ جنگ بازار میں واقع ہے. آج کی اس محفل پاک سمیت پورے پاکستان اور بالخصوص فیصل آباد میں ہونے والی تمام بڑی محافل اور ملک پاکستان کے جید علماء اکرام کی آپ ویڈیو سیریز حاصل کر سکتے ہیں. ارشد مارکیٹ جنگ بازار فیضان محدث اعظم کیسٹ ہاؤس جناب پیر قاری محمد جہانگیر صاحب آپ سے